حافظ کون ہے بھائی تواڈے چو؟ حافظ کون ہے؟ حافظ تسی حافظ ہو؟ پڑھو نا والعادیات. میں بھی حافظ ہاں, صرف تواڈے کو پڑھانا دا مطلب ہے بھائی تسی پڑھو. ہاں جی اچھا پڑھو. موریات قدحن فالمغیرات. یہ اللہ تعالیٰ نے اسلام دے گھوڑے دیاں شاناں بیان کیتیاں کہ انہاں دے جدوں پیر ٹکراندے پتھراں نال تے چنگاری نکلدی, رب کہندا مینوں انہاں چنگاریاں دی بھی قسم. کیا فالمغیرات صبح تے سویرے سویرے جڑے لشکراں وچ جا وڑدے اللہ کہاں جی اودی بھی قسم ہے. دسو یار رب اور گھوڑے تے تسی جے ہن تے گھوڑے دا دور نہیں نا, ہن تے غوری میزائل ابدالی میزائل تے ابدالی میزائل جدوں شوٹ پٹے گا تے رب اودیاں قسماں نہیں کھائے گا. کیوں جی جدوں خالد ٹینک چلے گا انج کر کے تے رب اودیاں قسماں نہیں کھائے گا. تے جدوں جو تیارے جناب انج کر کے کرتب دکھاندے انج ہندو دے گھر جا وڑن گے تے انہاں تیارے دے دھواں تے انہاں دی اگ دی رب قسم نہیں کھائے گا. تو خدا دا خوف کرو, اٹھو. آج مقبوضہ تہاڈی گل نہیں کر رہا, جنہاں کول طاقت ہے میں انہاں دی گل کر رہا. اٹھو مقبوضہ کشمیر دیاں بچیاں دی آواز سنو. تا اے وقت گزر جانا ہے. مورخ کی لکھے گا ایٹم بم ہوندے یار 15,000 تے انہاں دی اپنی رپورٹ انہاں 15,000 کڑیاں چک کے لے گئے ہندو, ویسے 35,000 کڑیاں چک کے لے گئے اس وقت تک. اور یار ایک کڑی دی آواز ہوتے محمد بن قاسم آ جائے 16 سال تے 7 مہینے عمر ہوئے منڈے دی, اوتے خط پڑھ کے یہ نہ کہے کہ میں اپنا ملک داؤ پر لگا دوں, میں جنگ چھیڑ دوں. انہیں جناب بیڑے سمندر چھوٹ دیتے. انہیں کیا اور راجہ دار نے ایک بچی ہوتے ہاتھ چکیا انج کر کے, اور بچی نے کیا کدھر گئے مسلمان, تے محمد بن قاسم عرب وچوں چلیا خط پڑھ کے یہ نہیں کیا میں جنگ چھیڑ دوں, کیا میں ایسے کر دوں, کیا میں ایسے کر دوں. جلیا تاریخ دا موڑ ہی ہوندا ہے جس ویلے حکمراناں نو سخت فیصلے کرنے پیندے. ٹرمپ نہیں, ٹرمپ دا پیو بھی آ جائے پورا کفر کھڑا ہو جائے, انہاں کہا ساڈی تاریخ ہی ہے وے کہ اسی کشتیاں بھی جلا دیں گے. تسی کوئی ٹرو گے نا مقبوضہ کشمیر وال تے تانوں پہاڑیاں ہوتے پھر اسلام دے پہلے شیر بھی نظر آن گے, پھر اولیاء دیاں داتا صاحب دی روح بھی تانوں اتنے نظر آ جائے گی, پھر سلطان الہند دی روح بھی نظر آ جائے گی, پھر شہاب الدین محمد غوری دی روح بھی نظر آ جائے گی, پھر التمش دی روح بھی نظر آ جائے گی, پھر علاء الدین خلجی دی بھی آ جائے گی, پھر شیر شاہ سوری دی بھی آ جائے گی, پھر سلطان ٹیپو شہید دی بھی آ جائے گی, پھر طارق بن زیاد دی بھی آ جائے گی, پھر موسیٰ بن نصیر دی بھی آ جائے گی, پھر یوسف بن تاشفین دی بھی آ جائے گی. اور ٹرو تو صحیح نہ شیرو, اسی تواڈے نال ہاں. دسو ساڑھے کتنے بندے چاہیے دیں, میں ویل چیئر سمیت اگے لانا تے اگے پیچھے میری ویل چیئر چھکڑی تے میں تامی حاضر ہاں. اور یار کوئی چاج دا مریے تے صحیح نا. اور قیامت والے دن کشمیر دیاں بچیاں چلیاں گئیاں حضور دی بارگاہ وچ, حضور اے ون انہاں کو ایٹم بم ہوندے ساڈیاں عزتاں لٹیاں گئیاں تے نال ہی انہاں دا بارڈر سی. یہ تماشا ویکھدے رہے ساڈا. اٹھو اج موقع ہے, اور مدد ادو آنی جدو تسی ٹرنا ہے ادھر. پتہ ہے طارق بن زیاد کشتیاں کیوں جلائیاں سن؟ پتہ ہے اس واسطے کہ تاریخ لکھیا کہ جدو طارق بن زیاد دریا دے اس کنارے راتی ستا سی نا, انہیں خواب ویکھیا تے رسول اللہ ابو بکر عمر عثمان علی نال تلوار پکڑ کے حضور دریا اتے چلدیاں پار گزر گئے. انہوں ایویں ایڈا وڈا یقین نہیں سی ہو گیا کشتیاں جلائیاں. انہیں کہا جدو رسول اللہ دریا عبور کر گئے یہ دا معنی ہے مینوں حضور نے خوشخبری دیتی اندلس فتح ہو جانا ہے, ورنہ کشتیاں تو اتنے اقبال کہندا طارق چوں بر کنارہ اندلس سفینہ سو, گفتن کار تو با نگاہ خرد خطاس دوریم از سواد وطن و باز چون رسیم ترک شباب سبب ضرور شریعت کجا رواز. اقبال کہندا جدوں نے کشتیاں جلائیاں ساری فوج اودے منہ لگ گئی. انہیں کہا اے کتھے لکھیا جی شریعت کشتیاں جلانا, اے سبب ختم کرنے کتھے لکھیا اسباب؟ اقبال کہندا خندید و دست خیش بر شمشیر برد و گفت ہر ملک ملک ماست کے ملک خدائے ماست. اقبال کہندا طارق بن زیاد ہس پیا تلوار انج لہرا کے ہاتھ او تے کہا جلیو سارا ملک ساڈے رب دا, اسی واپس ہون تھوڑا آیا, اسی اندلس فتح کر کے واپس جانا. کیوں جی اور تسی پہلے ٹرو تو صحیح نا, پھر رسول اللہ خواب جانے کہ حضور سری نگر دیاں پہاڑیاں تو حضور گزر گئے. پہلے تسی ٹرو تو صحیح نا, اپنی فوج ٹورو, پھر جناب رسول اللہ دی مدد آنی. پھر پتہ ہے نا حضرت خالد بن ولید ایک باری کلے ہزاراں دے لشکر جا بڑے, لشکر نے گھیر لیا تے صحابہ بیٹھ کے جناب ہوتے گلاں کر رہے سن تے کوئی ستے ہوئے سن تے حضور ابو عبیدہ بن جراح دی خواب وچ آئے, فرمایا تو ایتھے ستا پیا خالد تے پھس گیا.
پھر ابو عبیدہ بن جراح گھوڑے تے زین پائی تے خالد نوں گئے تے گھیری کھڑے انہاں تسی کیویں آ گئے جے کہنے لگے یار آرام جے نہ آیا تو میں کہ چلو لکھاں نال اج کلے ہی لڑیے کیوں جی او بادشاہ اٹھو قبلہ اللہ تعالیٰ نے تہاڈیاں بڑیاں صلاحیتاں دتیاں ہندوؤں دے جتنا اسلحہ ہے او دے وچ کفر دی بدبو ہے ہندو جتنا مرضی اسلحہ بنائے ٹرمپ جتنا مرضی اسلحہ بنائے او دے وچ کفر دی بدبو ہے تے تسی جڑا اسلحہ بنایا ہے جو محمد عربی دے دین دا نور ہے لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 تسی لاؤ کوئی میدان لاؤ پھر مدد نہ آئی تو سب تو پہلے مولی خادم دی گردن تسی لا دینی کہنا تو جھوٹ بولدا سی اپنی تقریر ہے اور ٹرو تے صحیح اسلام دی خاطر کیوں جی ٹرو تے صحیح نہ اسلام دی خاطر وکان حقا علینا نصر المومنین ساڈے نال وعدہ ہے اللہ فرماتا ہے اللہ کی ذمہ کرم پر لازم ہے کہ وہ مسلمانوں کی مدد فرمائے وان اللہ مع المومنین اللہ مسلمانوں کے ساتھ ہے یار ایک ساری قرآن بھرا پیا خدا دے بندے اٹھو تے صحیح اور ٹرمپ تہاڈا کی بگاڑ سکدا مینوں یا ایک 10 منٹ واسطے پاکستان دا مینوں دیو تسی حکمرانی میں 10 منٹ دے اندر پورا کفر نہ ہلایا رسول اللہ لبیک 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 یا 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 رسول اللہ دسو جی جنگ یرموک بڈھے صحابی حضرت عمر بن مادی کرب بڈھے صحابی 86 سال آپ دی عمر سی آپ فرماندے میں جدو جنگ یرموک میدان گیا تے ایک رومی سپہ سالار آیا گھوڑے ہوتے سوار کہندے گھوڑا بھی ہوتا ایڈا وڈا تے ہو 1000 بندے دے مقابلے سی او دا سپہ سالار 1000 بندے دے کلا مقابلہ کردے سی تے بڈھے صحابی او دے گئے سامنے ہو گئے آپ نے فرمایا اوئے تو کیے انہیں کہا میں سپہ سالار ہاں میں بڑا تکڑا میں روزانہ اتنے جناب پائے کھاندا میں اتنا جناب بادام کھاندا پستے کھاندا فرمایا میں محمد عربی دا غلام ہاں بڈھا 86 سال میری عمر ہے انہیں کہا پھر آپ اینج مڑ کے گھوڑے دی پوچھڑ نپ لئی اینج کر گھوڑے دی اینج پوچھڑ نپ لئی فرمایا مقابلہ بعد جو ہوئے گا جڑاں تے گھوڑا ہلا کے وکھا رسول اللہ لبیک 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 یا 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 رسول اللہ لبیک 1000 بندے دے مقابلے بندہ ہوئے تے 86 سال بڈھے صحابی ہومن آج امت مسلمہ جہاد شروع کرے نا میں قسم اٹھا کے کہنا ہزاراں ہسپتال بند ہو جانے اے شوگر بھی مک جانی بلڈ پریشر اے نہ تو بلڈ پریشر ساری بیماریاں ہی تاں آئیاں جدوں امت نے جہاد چھڑیا مینوں عالم سارے بیٹھے میرا پتہ سارے نو پتہ ہے مینوں کوئی ایک حدیث لکھ کے بھیجے کہ حضرت عمر تے صدیق اکبر تے عثمان غنی تے حضرت مولا کائنات دے دور وچ پوری سلطنت وچ ایک ہسپتال یا ایک دواخانہ کھلے ہو مینوں دسو اسلام نے رمزی تا رکھی ہے جہاد ادھے وچ تے بندہ بیمار ہوندا ہی کوئی نہیں 86 سال بڈھا بھی ہزار بندے دے مقابلے چاہ کے کھڑا ہو جاندا ایتھے بنا بڈھے جناب اج بلڈ پریشر چیک کراؤ تے شوگر چیک کراؤ این جے ساری زندگی ہسپتال وچ جناب ٹک ٹک کے اگلے قبراں چ پا دیندے
اسلام دے واسطے جی ہوئے بڑھے پیچھے تک کھڑے ہو سکتے نا بم تے پکڑا سکتے ہیں کہ نہیں پکڑا سکتے. حضور نے فرمایا ایک تیر دی وجہ تو 4 بندے جنت چلے جان گے. حضور نے فرمایا جنہیں تیر بنایا وہ بھی جنت چلا جائے گا, جنہیں تیر خریدیا وہ بھی چلا جائے گا, جنہیں تیر پکڑایا وہ بھی جنت چلا جائے گا, جنہیں تیر چلایا وہ بھی جنت چلا جائے گا. لبیک یا رسول اللہ لبیک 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 یا